صدر بزم کائنات باعث تخلیق کائنات احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام میرے دوستوں بزرگوں بچیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دا جمعۃ المبارک سارے مسلمان واسطے میں تے کہاں گا کہ عید اکبری دا دن ہے۔ اللہ رب العزت نے ایک دن دے اندر سب دو عید عطا فرمایا۔ ایک او عید جڑی ہر ہفتے بعد منائی دی ہے، لیکن ایک او عید عطا فرمائی جدے صدقے چ ساریاں عیداں منائی۔ سبحان اللہ۔ اج او دیہڑا ہے جدوں اس دھرتی دے اوتے تے اس کائنات دے اوتے اپنا رب نے فضل فرمایا اور بہت ہی بڑا احسان انساناں تے فرمایا۔ اج دا یہ پاکیزہ جمعۃ المبارک اسماعیل مکرم کا یعنی ربیع الاول شریف کا دوسرا جمعہ ہے، اور گزشتہ جمعہ آپ حضرات نے والی کونین سرور دو عالم صلی اللہ علیہ وسلم دی امی تے ابو جان دی شادی سماعت فرمائی، اور آپ حضرات نے سماعت فرمایا کہ آپ دے والد محترم جدوں ملک شام وال تجارتی کافر لے کے جا رہے تھے، رستے دے اندر مدینے دے اندر آپ دا انتقال ہو گیا۔ آپ پر دنیا تو پردہ فرما کے ٹر گئے دنیا تو۔ ادھروں مکے دے اندر خبر پہنچی تے حضور دی امی جان آپ صبح بھی روندی ہیں تے رات بھی روندی ہیں۔ حضرت عبداللہ نے ایک دن نا آمینہ نو روندیا ویکھ لیا تے برداشت نہ ہویا، کعبے دے اندر آ کے کعبے دے پردے پکڑ کے اج کیتی کعبے والیا میں تے بڈھا ماں تے وڈیرا بھی ہاں، میں تے پتر دی جدائی برداشت کر لواں گا، آمینہ اجے بچی ہے جوان ہو رہی، ایدے کولوں شوہر دی جدائی برداشت نہیں ہونی، میرے مالک ایک ایویں دا اینو لال دے دے جڑا میریاں بھی اکھیاں ٹھنڈیاں کرے تے ایندے بھی دل نوں سکون آ جائے۔ قدرتی آواز آئی عبدالمطلب تسی پریشان نہ ہو، تسی تے ایک ایویں دا لال مانگ دیو نا جڑا دو جہاناں دا سکون ہوے، لیکن اسی ایویں دا لال تانوں دینا جڑا دو جہاناں دا سکون ہے، جڑا دو جہاناں دا سکون ہے۔ اما آمینہ فرماندی ہے میں صبح بھی رونی ہے رات بھی رونی ہے، دکھی ہے دیگر دکھیا جانے سکھی نو کی خبراں یار جنہاں دے موت لے جاوے او تے روندے تک تک قبراں۔ اما آمینہ فرماندی ہے میں رونی ہے تے ایک دن رات نو روندی ہے خواب وچ ایک بابے دی زیارت ہوئی تے بابا بول کے کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے۔ حضرت آمینہ فرماندی ہے بابا جی میرا سر دا سائن ٹر گیا تے جتے سر دا سائن ٹر گیا انہوں قدیم مبارکانے۔ کہ بزرگ فرمان لگے آمینہ بیٹی میں تینوں مبارک دینا آیا، رب نے اپنا محبوب تینوں عطا کر دیا۔ اپنا محبوب نبی آخر زمان جتی کئی انبیاء بشارت دے دے ٹر گئے تھے، وہ نبی آنے والا تے تیری گود دے اندر ہی پڑے گا۔ آمینہ فرما دیا نے بابا جی میں تمہیں پہچانے نہیں، تسی کون ہو؟ تو بابا جی بول کے کہنے لگے بیٹی آمینہ مینوں لوگ آدم آکھ دے مینوں لوگ آدم آکھ دے اور نبی نے میں کی عظمت بیان کرا کہ آدم علیہ السلام ورگے جنہ دا نام تو معافی مانگ دے حضرت آدم علیہ السلام اللہ نے جنت چو جدو زمین تے اتاریا نا آپ وہ پھل کھان کی وجہ تک 350 سال زمین تے روندے رہے آپ نے اتنے آنسو بہائے کہ زمین تے اوتے جنگلاں دے اندر دریا تے ندیاں بہہ گئیں، وہ جنگلاں دے پرندے آ کے پانی پیتے نے تے پانی پی کے نا تے آدم ویکھ کے کہندے نے بابا پانی تے بڑا میٹھا ہے۔ آدم علیہ السلام عرض کرتے ہیں یا اللہ ہن تا معافی دے دے، ہن تا معافی دے دے، جنگل دے پرندے تے جانور بھی مینوں مذاق کر دے۔ اللہ فرمایا نہیں آدم یہ مذاق نہیں کرتے، جڑا میرے خوف دے اندر روندا ہے تے میں اودے آنسو بھی میٹھے کر دینا، سبحان اللہ، میں اودے آنسو بھی میٹھے کر دینا۔ آدم علیہ السلام دنیا دے اوتے رہندے ہوئے رب کولوں معافی مانگدے رہے۔ اللہ نے قرآن دے اندر ذکر بیان فرمایا، پڑھا قرآن
سبحان اللہ جڑا سرکار دے میلاد تے اون تے جنہ خوش بیٹھے نا انہاں اچ بولے سبحان اللہ سبحان اللہ تانوں تے جھوم کے سبحان اللہ بولنا چاہیے رب نے اکو دیہڑے دو خوشیاں دعوت دی سبحان اللہ اللہ دے قرآن نے ارشاد فرمایا ربنا محمد صدقہ سارے دی معافی مانگ لو تو میں ساری تیری اولاد دی معافی کر دینی سبحان اللہ جنہ معافی ہے جنہ صدقہ آدم کو معافی ملی اج لوگ کوئی تھانے جو کہ انسان نہیں چھڑا سکتا کل کرنے والے نے رب کو تو تیرے میرے ورگے گنہگار سارے چھڑا کے جنت چلے جانے سبحان اللہ سارے چھڑا کے جنت چلے جانے نے جدوں پیرے باہو نے اس بار گئے نا تے آپ نے کہتا بڑا پیارا ترجمہ پیش فرمایا سنا دے اور اونچا پڑھو سبحان اللہ حضرت پیر باہو نے فرمایا بسم اللہ جنہوں نبی محمد بھر کا سہارا مل گیا ہے جنہوں نبی محمد بھر کا سہارا مل گیا ہے حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں تیرے کو محمد کا صدقہ معافی مانگنا میں محمد کا صدقہ معافی مانگنا اسے واسطے عاشق بول کے کہتے ہیں یوں تو سارے نبی محترم ہے مگر ہاتھ کر لو بلند اکھیاں کر لو بند اج کیونکہ میں وہاں پہ رات پوری رات میں نہیں سوتا رات کا میں تھکیا تھکایا میں صبح 9 بجے گھر پہنچیا اج رات پھر سے مسجد اندر محفل تے کل رات میں شیخو پورے جانا میری تھکاوٹ دے سفر در سفر ہے تے انہاں کو مینوں نال میرا ساتھ دے دیو کہ میرا آپ کل تک دا گزارا ہو جائے سبحان اللہ پڑھو میرا بھائی میرا نام کیڑا کیڑا پڑھے گا ہاتھ میں کرو
سرکار دے نام ہاتھ بلند کرنا میرے نام تے نہیں میرا کوئی فائدہ نہیں میں رات بھی انہاں نوں پتہ میرا کوئی فائدہ نہیں نہ مینوں داد ملنی ہے نہ میرا کوئی فائدہ ہو جانا نہ میری بابا ہو جانی صرف تمنا یہ ہے کل قیامت والے دن جدوں رب تیرے ہاتھاں نوں پوچھے نا تے تیرا ہاتھ جوڑ کے آکھے یا اللہ 12 ربیع الاول دا دن سی تے جمعے دا دن سی جامع مسجد اشرفی دے اندر اشرفی ٹاؤن دے اندر بیٹھ کے جدوں تیرے ماہی دا نام اندر میں اونچا ہو کے پڑھتا رہا ہوں سبحان اللہ کر لو بلند اکھیاں کر لو بلند صرف تسی کہنا کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے نبی بے خدا تیری کیا بات ہے فرمایا رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اما حلیمہ اما آمینہ فرما دیا جو سرکار میرے بطن اطہر دے اندر آئے نا فرما دی جدوں میں رات نوں ستی تے دکھاں دے پہاڑ میرے دل دے ہوتے نے پر جدوں میں آدم علیہ السلام دی زیارت کی تے صبح اٹھی نا آدم علیہ السلام دی زیارت کر کے اما حلیمہ فرما دی کہ جناب کہتا جویں خوشی دے پہاڑ آگے دے تے غماں دے پہاڑ چلے گئے نے اب فرما دی میں بھی خوش رہنا بغیر وجہ تو کوئی وجہ بھی نہ ہونی تے میں ایویں خوش رہنا دو جہاں دی خوشیاں جن دے پیٹ دے اندر ہون او کیوں نہ خوش ہو اج بعد لوگ نبی کریم علیہ السلام دے والدین دے بارے زبان درازی کرتے بکواس کرتے ہیں کہندے نے ماذا نبی کریم علیہ السلام دے والدین مشرک سن حضرت یونس علیہ السلام آپ 40 دن مچھلی دے پیٹ کے اندر رہے نا کہ آپ نے دعا کی تھی یا رب العالمین میرا خون باہر نکال لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دعا کی تھی اللہ نے یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ چوں باہر نکالیا مچھلی نے آسمان پر دیکھ عرض کی تھی یا رب العالمین 40 دن تیری محبوب نو تیری نبی نو میں اپنے پیٹ کے اندر رکھیا ہے تے مینوں کچھ انعامت نہ کر اور اونچا بولو سبحان اللہ تو تھوڑے کر کے میں سپیکر بھی بڑے لوا دوں تسی کہتے سمجھ نہیں آتی میں کہ سپیکر بڑے لوا سبحان اللہ ساری مہربانی ہے رحمت دار صاحب اللہ تعالی انہاں نوں جزا عطا فرمائے بڑی کوشش کردے نے بڑی کاوش کردے نے کہ مسجد دا نظام سسٹم چلدا رہے دعا اللہ رب العزت انہاں نوں بھی تے انہاں دے بچیاں نوں بھی اسی طرح مسجد دے اندر دلچسپی لین دی مزید توفیق عطا فرمائے تے انہاں نوں اسی طرح جزا عطا فرمائے ہم میں سبحان اللہ بول کے دکھاؤ پہلا سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ بچے بولے تسی بھی بولنا بڑا بڑا سبحان اللہ سبحان اللہ حضرت یونس علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں نے باہر نکالتے مچھلی تے پیٹ چو باہر نکالیا نا تے مچھلی کہنے لگی یا اللہ میں نے ہونا کوئی انعام عطا کر اللہ نے فرمایا مچھلی تے میں صرف تینوں انعام نہیں عطا فرماواں گا تیری قیامت تک آنے والی نسل کو انعام عطا کروں گا سبحان اللہ قیامت تک آنے والی نسل کو انعام عطا کراں گا عرض کی تھی یا رب العالمین انعام کی عطا کرے گا اللہ نے فرمایا جا مچھلی میں تینوں انعام عطا کرنا باقی جنہیں بھی حلال جانور نے ادھر تک حلال نہ کراں گا جدوں تک انہاں دی گردن تے چھری نہ چل جائے جا تینوں میں انعام عطا کرنا تیری گردن تے چھری نہیں چلنے دیواں گا میں تینوں چھری کو بچا لواں گا یارو غور کریا جڑی مچھلی حضرت یونس علیہ السلام کو 40 دن اپنی پیٹ دے اندر رکھے رب دی غیرت نو گوارا نہیں ہوندی گردن تے چھری چل گئے اللہ نے مچھلی نو چھری تو بچا لے جڑا نام رب دے نواب نو اپنے پیٹ دے اندر رکھ کے ٹری پھرے رب دی غیرت نو کیویں گوارا اللہ نے دوزخ دی اگ وچ مار دے سبحان اللہ رب دی غیرت نو کیویں گوارا اللہ نو جڑا محبوب رب دا محبوب چوک کے اپنے پیٹ دے اندر
9 مہینے رکھے رب نو دودھ کدی اگ دے کی میں چڑھ دیتا کیویں دودھ کدی اگ دے اندر سڑک دیتا ہے ہیرا نا ہیرا انگوٹھی دے اندر لگ جائے چاندی دی انگوٹھی دے اندر لوگ کہتے ہیں جی یہ 10 لاکھ دی انگوٹھی 10 لاکھ دی انگوٹھی اوہی ہیرا پین دے تے لگ جائے تے لوگ کہتے ہیں 10 لاکھ دا پین نہیں اوہی ہیرا بٹن بنا کے قمیض دے اوتے لگا دیتے ہیں لوگ کہتے ہیں جی 10 لاکھ دی قمیض ایمانداری نال دسیا جے کوہ نور دا ہیرا ہوے تو کوہ نور دا ہیرا قمیض نو 10 لاکھ دا بنا دے پین نو 10 لاکھ دا بنا دے ایک معمولی جی انگوٹھی نو 10 لاکھ دا بنا دے جڑا کوہ نور دا ہیرا ہے تے جڑے رب دے نور دا ہیرا ہے سبحان اللہ کوہ نور دا ہیرا انگوٹھی دے اندر لگے تے 10 لاکھ دی لوگ انہوں بڑا سنبھال کے رکھ دے رب دے نور دا ہیرا جڑا ہے جڑی ماں دے پیٹ دے اندر تے ماں دی کی شان ہوے گی ماں دی کی شان ہوے گی اے ساڈیاں جان دے ساڈیاں اے وڈیریاں مائیاں جدوں صبح صبح دودھ آنا نا حویلی دے اندر تیرے دے جدوں دودھ کڑن واسطے پانا ہونا نا وہ برتن تے انہوں کلمہ پڑھ کے 10 واری دھونا تے پوچھا جاوے اما جی دودھ ہی پانا تے اتنی واری کلمہ پڑھ کے تے کیوں دھو رہے ہو تے ماں نے کہنا پتر تینوں نہیں پتا یہ رب دا نور ہوندا دودھ رب دا نور ہوندا دودھ تے برتن نوں چنگی طرح صاف کر کے رکھنا چاہیے دودھ رب دا نور ہے تے برتن صاف کر کے رکھنا چاہیے تے محمد جڑا رب دا نور ہے رب کی خراب پانی چ رکھ سکتا ہے سبحان اللہ رب کھانے دے اندر رکھ سکتا ہے حدیث پاک دے اندر آتا ہے کہ سرکار نے جس میں اطہر دے اوتے کبھی مکھی نہیں بیٹھی کبھی مکھی نہیں بیٹھی ہاں شہد دی مکھی بیٹھ جاتی سی شہد دی مکھی بیٹھتی سی لیکن دوسری مکھی اج تک نہیں بیٹھی کیوں مکھی جڑی ہے ان دی عادت ہے کہ غلیظ جگہ تے گندی جگہ تے بیٹھتی کبھی غور کرے جے سارا بدن چھوڑ کے مکھی اوتھے بیٹھے گی جتھے زخم یا پھوڑا نکلیا ہو جتھے زخم یا پھوڑا نکلیا ہو مکھی اوتھے بیٹھتی مکھی نے پوچھا جاوے کہ تو سرکار دے بدن تے کیوں نہیں بیٹھی کہنے لگی میں گندی ہاں سرکار پاک نے لیکن جڑی مکھی نوں اے پتہ ہے کہ میں گندی ہاں تے سرکار پاک نے تے سرکار تے نہیں پینا تینوں نہیں پتہ سرکار پاک نے تے پاک جگہ تے آئے سرکار پاک نے پاک جگہ تے آئے آؤ میں ایک مثال ہور دیا کیونکہ یہ چیزیں ضروری نہیں آج ساڑھے معاشرے دے اندر لوگ عام کہتے ہیں سرکار دے والدین مسئلہ مشرک سن سرکار دے والدین مشرک سن انہوں نے کلمہ نہیں پڑھا آمد نے ثبوت دیا اللہ نے قرآن پاک اللہ نے ارشاد فرمایا پروردگار نے ارشاد فرمایا الا یتملکی ہی ایاتیکم التابوت ایاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ اللہ نے تیسرے سپارے کے اندر ارشاد فرمایا بنی اسرائیل والے نے ایک صندوق دیتا گیا ایک تابوت دیتا گیا وہ تابوت کی ہے بنی اسرائیل والے اس تابوت کو سامنے رکھ کے جڑی دعا مانگتے رہے اللہ کریم دعا قبول فرماتا جڑی دعا مانگتے رہے اللہ قبول فرماتا ہے جے دعا مانگن یا اللہ پتر دے دے تو پتر اللہ عطا فرماتا ہے جے دعا مانگن یا رب العالمین فلانی جنگ دے اندر سانو کامیابی عطا فرماتا اللہ کریم وہ جنگ دے اندر انہاں نوں کامیابی عطا فرماتا ہے اگر دعا مانگن یا رب العالمین بارش نازل فرماتے اللہ کریم بارش نازل فرماتے لیکن جدوں بنی اسرائیل والے نے اس تابوت اس صندوق دی بے ادبی کی تھی اس صندوق دی بے ادبی کی تھی اللہ کریم نے اس قوم کو تباہ و برباد کر دیا بستیاں تباہ ہو گئی قوماں تباہ ہو گئی لوگ بیمار ہونے لگے لوگ مرن لگے اس تابوت کے اندر کی سی روایت کے اندر مفسرین نے لکھا اس تابوت کے اندر حضرت موسیٰ علیہ السلام کی جتیاں مبارک
حضرت ہارون علیہ السلام دے پگڑی مبارک سے حضرت موسیٰ دا آزاد تورات دے چند اوراق سن اس صندوق دی خصوصیت کی سی کہ انہوں نے فرشتے اٹھا کر رکھ دے سب اور اچھا بولو سبحان اللہ میں نے سمجھ نہیں آ رہی تو کیڑی چیز نہیں ہے جو بولتے ہیں سبحان اللہ اتنی خوشی دا موقع ہے پھر بھی تسی چپ کر کے بیٹھے ہو اچھا سبحان اللہ سبحان اللہ مفسرین فرماتے ہیں کہ اس تابوت کے اندر صندوق کے اندر حضرت موسیٰ علیہ السلام دی جوتیاں نے مفسرین نے لکھا جڑے تابوت کے اندر موسیٰ علیہ السلام دی جوتیاں مبارک نے اور تابوت نو لوگ سامنے رکھ کے دعا منگدے نے اللہ دعا قبول فرماتا ہے نوجوانوں ذرا غور کرے جڑے صندوق کے اندر موسیٰ علیہ السلام دی جوتیاں ہارون دی پگڑی ہو گئے موسیٰ دا اللہ نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام دی ترکیات نے آل موسیٰ دی ترکیات نے موسیٰ دی جتیاں نے ایمانداری نے دسیا کہ جڑی قوم موسیٰ دی جتیاں دی بے ادبی کرے رب اس قوم کو برباد کرتا ہے پر جڑے شکوے طرح دے اندر آپ رب دا حبیب بیٹھا ہے اس ماں دی تے اس شکوے طرح دی جڑا بے ادبی کرے رب دا ایمان برباد کر دیتا ہے جڑے شکوے طرح دے اندر رب دا حبیب آپ بیٹھا ہے کدی غور کر رہے ہیں مدرسے دے اندر آج بچے حفظ کرنے جاتے ہیں نا جو تو حفظ کرتے ہیں بچے عموماً جڑا لائک بچہ ہوئے نا 1.5-2 سال اندر حفظ کر دیتے ہیں لیکن عام روٹین جڑی ہے بچے دی 3-3.5 سال حفظ کر دیتے ہیں بچے جو تو دستار بندی ہوتی ہے نا دستار فضیلت بچہ لے کے گھر آتا ہے کہیں جا کے دیکھا جائے کہ جو دستار فضیلت ہوتی ہے تو بچے دے رنگ ہی ہوتے ہیں سبحان اللہ تو بچے دے ماں باپ دیتے خوشی دے انتہائی خوشی دے آثار ہوتے ہیں اللہ کریم نے فرمایا کل کہ نہ بچے دے ماں باپ میں نور دا ایسا تاج عطا فرماواں گا کہ لوگ ویکھ کے فرشتے ویکھ کے آکھن گے یا اللہ رب العالمین اے کیڑے نبی نے لوگ کہیں گے پتہ نہیں یہ نبی نے عرض کی تھی اللہ انہوں نے سیرتے کیوں تاج پوا رہے ہیں اللہ نے فرمایا ان دے پتر دے سینے دے اندر قرآن ہے نا سبحان اللہ ان دے پتر دے سینے دے اندر قرآن ہے ماں باپ کو میں شان تیری فتح تے عظمت عطا فرما رہے ہیں ماں باپ کو شان تیری فتح عطا فرما رہے ہیں لوگ کہیں کہ یا رب العالمین اے نبی نے اللہ فرمائے گا نبی نہیں وہ لوگ نے جنہوں نے دنیا میں رہتے ہوئے اپنے پتروں کو قرآن پڑھایا سبحان اللہ اپنے پتروں کو قرآن پڑھایا یہ وہ لوگ نے نوجوانوں جنہیں دنیا دے اوپر 3 سال دے اندر رہ کے حفظ کر جائے اللہ کریم کل قیامت والے دن انہوں نے ماں باپ دے سر تے نور دا تاج پہنا دے انہاں ماں باپ دی کی شان بیان کرا جنہیں پتر دے سینے تے 3 سال قرآن نازل ہوتا رہا سبحان اللہ پتر دے سینے تے 3 سال قرآن نازل ہوتا رہا او اما حلیمہ فرماتی ہے میں خوش رہنا آپ فرماتی ہیں میں جدو اپنے بیڑے دے اندر ٹوٹا نا اپنی سین دے اندر تے جڑے پتھر دے پیر آندا سی تے پتھر پگھل کے منہ ہو جاتا سی سبحان اللہ او پتھر پگھل کے منہ ہو جاتا سی اما آمینہ فرماتی ہیں میں ایک پتھر نوں چومے نا یہ بھی طرح کے کہنے لگی وے پتھرو تو کی بنی جتھے میں پیر رکھ لیے پگھل جاندے جتھے میں پیر رکھ لیے پگھل جاندے تھے ایک پتھر بول کے کہنے لگا آمینہ فکر نہ کر اجے تے 80 پگھل رہے ہیں نا سونے نو آ لے تے وڈیا پگھل جانا ہے سبحان اللہ وڈیا پگھل جانا ہے
تیرے آگے یوں ہے تبے نچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بن کے جسم میں جان سبحان اللہ اجت ایسی فکر میں اما آمینہ فرما دیا نے میں ٹولا تے آسے پاسے آواز آنی ہے السلام علیکم یا ام محمد سبحان اللہ فرما دیا میں ٹولا نا تے بازار دے اندر جانا چلو تے آواز آنی اے نبی دی ماں تیرے تے سلامتی ہوے پرندے نے گزرنا تے انہاں سلامتی دے تے جانا پتھراں کول آواز آنی ہے سبحان اللہ پتھراں دے کول آواز آنی ہے نبی دی ماں تیرے تے سلامتی ہوے اما آمینہ فرما دیا میں ایک دن نا لائٹ دے اندر کھڑی ہے پانی بھرن جا رہی کومے دے ہوتے تھے عورتاں دی لائٹ لگی ہے فرماتی نے میرے پیٹ دے اندر بچہ بھی ہے فرماتی میں جب پانی لینے گئی نا تو چاہیے یہ سی کہ مینوں اکے کر دیندی ہے کہندی یہ بیمار ہے کہ یہ پہلے بھر میں بھی نہیں وہ عورتاں نے نا آمینہ نوں پیچھے کر دیتا تے کہنے لگی آمینہ تو بیوہ ہے تے چل پیچھے پینڈو تے چڑھ پاؤ بیوہ کو کچھ نہ سمجھے اما آمینہ فرماتی ہے میں نے پیچھے کھڑا کر دیتی اما آمینہ دی اکھاں دے اندر اتھرو آ گئے تے روکے آسمان ول ویکھیا اما آمینہ فرماتی ہے میں روکے آسمان ول ویکھیا تے روکے تے کر دیا نے نیویں چھڈ مالکا کدوں تک دنیا والے تے عذاب ہوندا رہے گا کدوں تک لوگاں نال نا انصافی ہوندی رہے گی کدوں تک بے وقت یتیم لوگ مردے رہن گے اما آمینہ فرماتی ہے نیویں چھڈ مالکا کوئی ایسا انسان بھیج دے جڑا دنیا تے آ کے لوگاں دیاں لوگاں نوں عزت دسے پتراں نوں ماں دیاں عزت دسے پتراں نوں ماں دیاں عزت دسے باپ نوں بیٹیاں دیاں عزت دسے قدرت دی آواز آیا میرا فکر نہ کر اسا تے اولاد جڑا تیریاں بھی عظمتاں بلند کرے گا تیرے صدقے سارے جہان دی ماں دی عظمتاں بلند کرے سبحان اللہ فرماتی ہے کہ وہ ڈال دینا مختصر اما آمینہ فرماتی ہے میں جب پانی بھرن جاتی ہے نا تے ساری ڈول تھلے لٹکا کے تے تھلے جھک کے ڈول پانی کٹ دیا نے اما آمینہ فرماتی ہے جب میں ڈول چھڑ کے تے جھکن لگنی ہے تو پانی تھلو کہتا ہے چکیا جناب میں آ رہا سبحان اللہ چکیا جناب میں آ رہا انشاءاللہ میں تم نہیں لگے اگلے جمعے بیان کرا گا اور آپ حضرات علیہ الصلوۃ والسلام کو اے سناوا تھا کہ حضور اپنی گود اندر کی میں تشریف اپنی امی جان کی گود اندر کی میں تشریف لے کے آئی دعا اللہ رب العزت اللہ توفیق عطا فرمائے اور ہاں آخری اعلان جڑا نہایت ضروری ہے آج انشاءاللہ